نظم واسطے دعوت دیاں گا شاعر اسلام، شاعر توحید و سنت حضرت مولانا حافظ عبدالعظیم ربانی صاحب نو کہ وہ مائک تے تشریف لیان اور سانو نظم سنان حافظ عبدالعظیم ربانی صاحب۔ سچا پیار سونے نبی نال پا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا۔ اور بلال نے پیار سونے نبی نال پایا ہے، بلال نے پیار سونے نبی نال پایا ہے، آگے اتے لیٹ کے کلمہ سنایا ہے، آگے اتے لیٹ کے کلمہ سنایا ہے، لگے اپنے تو چمڑا سڑا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا۔ ماشاءاللہ میاں عبدالحمید محمدی صاحب دار التوحید والے، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے، کیوں نہ کہہ جاواں سچا پیار سونے نبی نال پا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا۔ اور بلال دی اذان تے اٹھدا مدینہ سی، جی جی بلال دی اذان تے اٹھدا مدینہ سی، اذان او دی سن کے ٹھر جاندا سینہ سی، اذان او دی سن کے ٹھر جاندا سینہ سی، آقا مسجد دا مؤذن بنا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا۔ اور پکا برج دے رہن والیا، کتاب و سنت دیاں پروانیاں، اگلا جملہ بڑا ہی کمال، بڑی محبت دلا سمات فرمم دے جانا۔ اور چلتا زمین تے کھڑکا سمانا تے، جی جی چلتا زمین تے کھڑکا سمانا تے، بلال دے چرچے سارے جہانا تے، بلال دے چرچے سارے جہانا تے، رنگ کالا تے شان اچا پا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، سچا پیار سونے نبی نال پا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا۔